ریٹ کی؟ ریٹ 2100-2200 نوں لے آنے۔ ریٹ ای ہے نئیں نا دانیاں دا۔ مر گیا، اگے ای مریا سی، کچھ ہور مر گئے۔ ہن اینا تھوڑا ریٹ آ، کتھے بھین چ 12، 13، 14، 15 ہزار دی کھاد لے اگلا یار۔ کسے نے 13 دی لئی، کسے نے 14 دی لئی، کسے نے 12 دی لئی، کسے نے 12.5 دی لئی۔ 4500، 5000، 5500 دی تے یوریا لے کے پائی۔ جے پانی نہ آیا تے ہور لوڑے لگ جانا۔ امید مینوں کوئی نئیں۔ 1800، 2000 مل گئے۔ کوئی غریب بندہ لے لوے۔ غریب بابا جاں تے ہر شے، کلی روٹی تے نئیں نا غریب تے مکدی، ہر شے غریب تے ہن۔ تے سبزیاں وی توڑے نا۔ ہر شے ای توڑے۔ ہن کلا روٹی کہیے غریب، جیہنے بابا لینی اے نا، جیہڑی روپئیے دی نئیں نا لے سکدا، 10 دی نئیں لے سکدا، اوہ روپئیے دی وی نئیں لے سکدا۔ صبر کردا نئیں۔ تیرے تے سائز ماشاءاللہ سیپی دے دانے آئے نیں وچ۔ ویر، کنے کو آئے بن جاندے؟ چلو ماشاءاللہ۔ کوئی آ باقی جیہڑے ساڈے ورگے نقداں والے آ، ایہناں دا کوئی گھر دا نظام چلدا رہندا نا۔ اوئے اللہ دین والا، جیہنے پیدا کیتا، اوہنے پیدا کیتا، اوہنے دئی ہونی کتے نہ کتے اوہ آنے بہانے نال۔ اوہ آیا ای بشرو۔ ہاں سنا، کی حال آ؟ ٹھیک، توں سنا؟ شکر اللہ دا۔ تیرے نصیباں چ دھکے ای آ۔ اچھا۔ میں حساب لا لیا وا۔ پے گئی کنک؟ ہاں، پا لئی کنک۔ جڑنا ہن؟ نئیں یار۔ ہالی کوئی نئیں۔ گرمی وی بڑی اے تے اک روزے رکھے، تینوں پتہ فیر۔ لا لینے چار دیہاڑیاں۔ کے ریپر دی فون دے۔ ہجے تے کوئی نئیں، ایویں جھوٹ مار۔ جنے دے رکھے نا روزے، اوہ اک توں دوسرے دن رہن گے بس۔ ایویں گرمی تینوں زور ہو جاندا اک دیہاڑی۔ کوئی ایہدے نال ریپر دی چار دن پا لینے، اوہ سب صحیح اے۔ اوہ صحیح تے ہے، فیر وی ہجے ایویں کہیے نظام گھر دا نئیں نا، گل سدھی، جدوں سردا نہ ہووے فیر بندے نوں نئیں کرنا چاہیدا۔ تسیں پا لئی؟ ساڈے سنان رہ گئے 2.5 کلے۔ کنی بیجی، کنی سی؟ 4 کلے سی؟ پیلی راہے دی تے پیلی پٹھیاں دی سی؟ نئیں، ڈیڑھ پیلی راہے دی سی، ڈیڑھ پیلی پٹھیاں دی تے باقی۔ اچھا، چلو چنگا ای آ۔ تینوں وی سکون کوئی نئیں، حساب لا، جو کم دے دن آ جاندے اودوں بشرو آیا۔ ہاں۔ چلو چنگا ای آ نالے۔ دن لا کے آئے، اوہ مالٹے والی۔ اوتھے میں 20-22 دن لا کے آیا سی۔ کم نئیں سی ایڈا سوکھا تے ایڈا سوکھا وی کوئی نئیں، درمیانہ۔ ٹھنڈ جیہی بڑی۔ سردی بڑی اک سی اوتھے۔ اینی کول چ رہنا، انسان جیہڑا اوہ اینٹی بنا۔ گرمی چ رہنا، ٹمپریچر ہن دھپ نکلی اے نا، جاں اسیں وڑ جانا، قسم خدا دی ہتھ ٹٹ جانے، سمجھ لے اینے ٹھر جانے۔ جنی مرضی گرمی اے نا باہر، سردی نے مال کول رہندا، اوہناں ٹمپریچر رکھنا سی برقرار۔ نفی چ ٹمپریچر جانا، پلس چ نئیں جانا۔ آہو۔ ہن اسیں ایتھے دھپ ویکھی تے بڑی دھپ، فیصل آباد اینی دھپ محسوس نئیں ہوندی۔ چھاویں رہندے۔ ہاں، ساری دیہاڑی کھاتے چ، کھاتے چ بڑے کوارٹر۔ کی تنخواہ لیندا؟ اوتھے 32,000۔ روٹی پانی اپنا؟ روٹی اپنی، رہائش اوہناں دی، ٹائم ٹوم لگ جاندے، دوبارہ سنگل۔ اچھا، کنی گھنٹے ڈیوٹی؟ 12۔ ماہانہ تہاڈے کول ہوندا؟ من ملنگ، ایہہ سیکیورٹی گارڈ تے آ۔ اچھا۔ من نا صحیح اے، 40,000 تنخواہ اے۔ ایہہ سیکیورٹی گارڈ تے آ؟ ایہدا کم صحیح اے، بن گیا۔ ایہہ لوایا کیہنے سیکیورٹی گارڈ دا؟ ایہہ کوئی فورٹ عباس دا اے، میرا پھپھڑ دا کوئی کزن ہونا اے۔ اچھا۔ ہاں۔ تاں ای لگ گیا۔ میں سنیا ورک ہارویسٹر کرواؤن لئی۔ صحیح اے کہ جنا نظام۔ مانا ملنگ ہو گئے کوئی 2-3 مہینے اوتھے۔ پردھانا موچی وی گیا سی۔ ایہہ کنی دیر لا گیا؟ ایہہ ٹھیکے سی۔ ایہہ جراباں۔ یا میسج آ؟ ایہہ جراباں والی سی۔ میں کہیا تہاڈے فون سی۔ بیل بدل لیا۔ ہاں۔ ایہہ جراباں والی سی، ایہہ ٹھیکے تے سی، ایہہ وی کہ رشتے دار نے کسے نے کھڑیا سی، کسمندری دا سی۔ اچھا۔ کوئی چار آنے بنے وی کوئی نہیں؟ پتا نہیں، بہت تھوڑے ٹھیکے تے کدی کدی چنگا کم چل جاندا، کدی کدی فیر مندا۔ شانی چیمہ وی تہاڈے، تیرے کول گیا، اوہ فیر گانہہ نکل گیا۔ ایہہ جڑاں والے پہلاں ساڈے کول آئے 2-3 مہینے۔ اچھا۔ ایہہ کول تنخواہ دا رولا پیا سی، فیر ساری عوام نکل گئی۔ اچھا۔ فیر 32,000 ہو گئی سی، فیر کئیاں منڈیاں نوں اوہناں نہیں واڑیا، کئیاں نوں واڑیا۔ توں وی آ گیا سی اودوں جدوں تنخواہ دا رولا پیا۔ فیر ایویں ای آ نا۔